دے تو ناز ودا کرنا ہے، جنہاں نمازیں دے تو ناز ودا کرنا ہے، جنہاں قراتیں دے تو ناز ودا کرنا ہے، ہاں ہاں جنہاں حج تے زکاتیں دے تو فخر ودا کرنا ہے۔ اگر کہیں دا حق کھا گیا نے بلا قیامت والے دی نیکیاں دے بڑے پوچھنی ہے، واسطے خیال کر پھرانے دے حق بھی ادا کر دے وانیا، یارے دے حق بھی ادا کر دے وانیا، پھر مار کو بھی راضی کر دے وانیا، قرآن نبی جاری کرا دے وانیا، تاکہ تو جو قبر دے اندر پٹے پہلے قرآن قبر دے اندر آ گیا ہوئے۔ قرآن نال جہی نے یاری لاتی ہے نا سنی بلا انہاں کو کیا رنگ لگے نا واسطے دا دعوت فکر پیا دینا کہ مسلمان قرآن دینے آؤ۔ نہیں سارے بولو ذرا سارے رل کے بولو سبحان اللہ۔ کسی مسلمان قرآن دینے آؤ، اے قرآن دا صدقہ آیا بہارا، مسلمان قرآن دینے آؤ، اے قرآن دا صدقہ آیا بہارا، اے قرآن دا صدقہ آیا بہارا، انہیں ایک سپارے تو صدقے ہو یا جسد نازل ہو پیارے تو صدقے ہو یا جسد نازل ہو پیارے تو صدقے کلام خدا نو او میاں توجہ نال سنا ہے کلام خدا نو جنہاں سین لایا نبی نال رب نے بنایا مزارا، نبی نال رب نے بنایا مزارا۔ ایک کہیں دے مزارا آقا دے نال بن گئے۔ حاجیو بیٹھے ہو حاجیو، حاجی بیٹھے بیٹھے حاجی خوش قسم ماشاءاللہ حاجی بیٹھے انہاں حاجی کو پوچھی جہیں در سائیں دے روزے دے گن بابو سلام دے اتے درود و سلام پڑھن گن ایک جگہ تے لکھا پہ ہاں جو اتھا آمنہ دے لال آرام پہ کرنے دے اتھا درود پاک پڑھ ابو بابو سلام حضرت ابو بکر صدیق دا ہجرت دا مہینہ سفر دا مہینہ تے میں ذکر صدیق نہ کرام میرے کو مدد ناسی آؤ مسلمانوں اے نبی دے مدار نال کہیں دی مدار بنیے نبی دی قبر اطہر دے نالا کہیں دی قبر بنیے اے او یار جڑا میرے مٹھے مدنی کریم دا اتنا وفادار دلدار یار ہے سیدی خدمت اقدس دے اندر آیا ہے آتے سنیا میں کوئی اجازت عطا فرماؤ میں بنی کلو بیت اللہ دے اندر ذرا رب دے قرآن دے تلاوت آوانی کر رہا ولیاں اجر تک مسلمانے کو غلبانہ مل رہا اجر جناب من صحابتی تعداد قریب بہتری آئی اے میرے محبوب دا غلام سیدنا صدیق اکبر سائیں مانے کے بیت اللہ دے اندر رب دا قرآن پہ پڑھ دینا میاں آج میں قرآن پڑھا مومن دا ہاں ٹھر وینا ہے آج دنیا دا کاری